اچھے نیں، میری ویڈیو دیکھدے نیں، اوہناں میری سپورٹ کیتی۔ اللہ پاک اوہناں دے رزق ہور برکت دیوے۔ یقین کرو، اوہناں واسطے تے دلوں دعا نکلدی اے، جیہڑا ساڈے مشکل ٹائم تے کم آندا اے۔ میں پان لگی چاول، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو، اور جی دیکھو، آلو وی اچھی طرح بھنی لال۔ تے پہلے میں کٹ لواں آلو۔ منیب گیا سی چاول لین واسطے، چاول لے آیا اے۔ فیر کردے آں جی صاف، آلو پا لینے آں جی پانی دے وچ۔ پانی دے وچ فیر آلو وی دھو کے رکھ لئیے تے پانی پا کے، تے اوہدے نال فیر ایہہ آلو نا کالے نئیں ہوندے۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے۔ جو بھین بھائی پریشان نیں، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ تندرستی والی لمبی زندگی دیوے اوہناں نوں۔ جنہاں دی اولاد نئیں اے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں جی۔ اور اج میری کافی دناں بعد آ رہی جی ویڈیو، تقریباً لگدا کہ مینوں تاں لگدا جیویں نا مہینہ ای ہو گیا اے میری ویڈیو نئیں آئی۔ میں کہیا جی اج ویڈیو بنانی۔ اور بچے کہن لگے، "مما، دوپہر the time اے، چاول ای بنا لوو۔" تے روٹی نوں دل نئیں کردا، گرمی اے نا، واقعی روٹی دل نئیں کردا۔ تے روز چاول وی نئیں فیر کھادے جاندے۔ چلو میں کہیا چاول اج بنا لیندے جی، آلو پا کے چاول بنا لو۔ چلو آلو پا کے چاول بنا لیندے، ظاہر اے بچے خوش تے آپ وی خوش جی۔ ایہہ ہن کٹے گئے جی آلو، پیاز کٹاں گی بعد چوں۔ مصالحہ میرا سارا تیار ہو گیا اے جی۔ اور ہن کر دینے جی چاول صاف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چاول ویسے صاف ای ہوندے، فیر ایہہ کہ اک نظر دیکھ لئیے نا، کچرا وغیرہ کوئی روڑ، ایہہ اے کہ تسلی ہو جاندی اے کہ چاول صاف اے۔ اک دفعہ نظر مار لیندے، فیر ایہناں نوں دھو کے پانی پا کے رکھ لاں گی تھوڑی دیر۔ ادھا گھنٹہ بھج لین چاول، فیر ایہہ کہ چاول صحیح بندے، کیونکہ پرانا چاول تے لال اے نا چاول، تے ایس واسطے پانی وی فیر وی حساب دا ای لیندے، صحیح لیندا چاول۔ اک دفعہ میں کہیا ایہناں نوں فیر چھک لئیے۔ الرحمن الرحیم۔ اور میں کہیا جی پہلے چاول اچھی طرح دھو لئیے، دھو کے ایہناں چ پانی پا کے رکھ لیندے آں جی۔ اور دھپ وی کافی تیز لگی اے اور پردہ بنھیا ہویا اے میں صحن دے وچ، دیکھو تے صحن چھوٹا جنا اے تے دھپ کافی تیز آ جاندی اے صبح توں ای۔ فیر ایہہ پردہ بنھ لئی دا، فیر کھانا بنان دی تھوڑی جیہی آسانی ہو جاندی اے۔ اس طرح تے بارشاں ہو رہیاں، دو دن کافی بارشاں ہوئیاں نیں، بارشاں دسیاں نیں۔ اور دوسرے علاقے چ بہت زیادہ ہو رہیاں، ایدھر ایہہ اللہ دا شکر اے کجھ گھٹ اے۔ بس اللہ پاک اپنی رحمت دی پاوے جی، زیادہ ہو جاوے تے غریب واسطے زحمت بن جاندی اے۔ اللہ اگے ایہو دعا کہ اللہ سوہنیا بس کر، غریب واسطے تے اینی بارش بہت زیادہ اے۔ ہالے بدل ہیگے نیں، کدی دھپ نکل آندی اے، کدی جھڑ ہو جاندا اے۔ ایس طرح ای موسم اے جی۔ لیکن ایہہ کہ گرمی دا زور ٹٹ گیا اے، کافی موسم دا فرق پے گیا اے۔ میں کہیا پانی پا کے رکھ لواں۔ چاول دھو رہے ہیں اب۔ ہاں جی، چاول دھو لئے نیں۔ میں کہیا مصالحہ وغیرہ وی دھو لواں، پیاز وی دھو لئے نیں، مونگی وغیرہ سارا کجھ۔ میں کہیا دھو کے رکھ لاں، فیر بنا لیندے آں دوپہر دا کھانا۔ اور گیس وی آ جائے گا۔ ہن اسیں گیس لوایا اے کہ پہلے گیس نئیں سی ہیگا ایس مکان دے وچ۔ گیس لگا ہویا لیکن اسیں نئیں سی لوایا، کہندے سی بل بہت زیادہ اوہدا وی، گیس دا وی آندا اے۔ تے مالک کہن لگا، تسیں لگا کے دیکھ لو، بل نئیں اینا زیادہ آندا۔ چلو میں کہیا لا کے دیکھ لیندے آں، کیونکہ فیر لکڑیاں بالی دیاں، برتن وی کالے، کسے ٹائم لکڑیاں نئیں ملدیاں، تھاپیاں نئیں ملدیاں۔ چلو میں کہیا اک مہینہ لگا کے دیکھ لیندے آں، اگر تے بل مناسب آئے گا تے گیس لگا رہن داں گے، کیونکہ اگے فیر ظاہر اے موسم چینج ہونا، سردی آنی اے تے گیس دی سہولت اے۔ اگر بل زیادہ آئے گا تے ظاہر اے گیس لاہ دیواں گے، نہ استعمال کراں گے۔ اسیں ماشاءاللہ پیاز میں رکھ دتے جی براؤن ہون واسطے۔ چاولاں دا تڑکا، مصالحہ میں کٹ لیا اے۔ دیکھو، ادرک، لہسن، ہری مرچ، ٹماٹر اور مرچاں وغیرہ وچ میں مکس کر لئیاں نیں۔ ایتھے میں کھڑی آں نا، ایتھے دھپ اے، ایدھر پردہ نئیں اے۔ پچھے میرے برتن لگا اے چھکا برتناں والا، اور پردہ تھوڑا جیہا ایدھر لگا ہویا۔ خیر چلو، میں کہیا چاول ای بنانے آ، سالن نوں ذرا ٹائم لگدا اے زیادہ، چاول تے ذرا جلدی بن جاندے نیں۔ دیکھو، اس گیس دی بہت سہولت اے، لیکن ڈر لگدا بل توں، کیونکہ ساڈے پچھلے مہینے جو 16,000 بل آ گیا تھا بجلی دا، اس وجہ توں اسیں گیس نئیں سی لایا۔ چلو ہن لایا، اللہ کرے تے ایہدا تھوڑا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی پیاز ہو گئے نیں براؤن۔ پاواں جی مصالحہ۔ مصالحہ بھن کے فیر پانے آں جی آلو، تھوڑا جیہا مصالحہ بھن لئیے۔ دیکھو، مصالحہ تیار ہو گیا اے۔ ہن میں پان لگی آں جی آلو، کٹ کے رکھے ہوئے دھو کے۔ تھوڑی دیر آلو بھن لئیے۔ آلو بھن کے فیر پانا جی چاولاں دا پانی۔ اور جی دیکھو، آلو وی اچھی طرح بھن لا لئے نیں، سالن ہی بن گیا، دیکھ لو۔ اس طرح روٹی نہ بنا لئیے؟ نہیں، چاول ہی بناؤ۔ چاول ہی بنانے آ جی، بچیاں نوں چاول پسند آ۔ تے پانے آں چاولاں دا پانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رحمانی کہندی، نہیں اماں، روٹی نہیں بنانی، چاول ہی بنانے۔ اور جدوں پانی پک جاوے، مطلب کہندے جی پکھے تھلے۔ موسم ہی خراب ہو رہا ہے۔ ہاں، موسم ایویں آ، دیکھو ہن جھڑ ہو گیا اے، ہن دھپ غائب ہو گئی اے۔ ابھی آ جائے گی دھوپ بھی۔ ہاں، ہن دھپ آ جائے گی تے کوئی پتہ نہیں بارش وی آ جاوے۔ اک دن ہے جی ہن ایہہ ڈھکن۔ اور دیکھو، اینیاں بارشاں ہو گئیاں نا، یقین کرو، ویڈیو دیکھی دیاں نا کہ گھراں دے گھر تباہ ہو گئے نیں، فیملیاں لوکاں وچاریاں دیاں پانی دے وچ رڑھ گئیاں نیں تے ایویں دل پریشان آ، دل روندا اے اندروں۔ تے اللہ اگے دعا ای کردے، اللہ پاک اوہناں واسطے جیہڑا سانوں پیدا کر۔ مکان وچاریاں دے ڈگ پئے نیں، تباہ ہو گئے نیں۔ بس اوہناں دا وی اللہ ای وارث اے۔ اللہ پاک اوہناں تے رحمت کرے اپنی، اللہ پاک اوہناں واسطے آسانیاں پیدا کرے، مشکلاں آسان کرے۔ ہر ٹائم یقین کرو اوہناں واسطے دعا کری دی اے۔ تے قبولیت دی پتہ نہیں کیہڑی گھڑی، اللہ پاک نوں پتہ اے کہ کیہڑے ٹائم دعا کہندے کرو تے پوری ہو جاندی اے۔ تے اللہ تعالیٰ اوہناں واسطے آسانیاں کرے، اوہ ایہہ بارشاں جیہڑیاں نا، اللہ پاک اپنی رحمت کرے، اوہنوں ختم کر دیوے، بہت ہو گئی اے۔ میں آ گئی کمرے چ، میں کہیا ذرا پکھے دی ہوا لینی آں، کیونکہ اوہنے دیر چاولاں دا پانی پک جائے گا۔ تے چاول پانے آں جا کے۔ اور بیٹھا جی ماشاءاللہ منیب۔ سلام کرو۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ اور جیویں میں دسیا سی پچھلے مہینے وی مینوں بل بہت زیادہ اے، 16,000 بل سی اور میرے دروازے نوں تالا لگا سی۔ مالک مکان تالے تالا ماریا، تسی دیکھیا سی، ویڈیو میری دیکھی سی۔ فیر بہت اچھے میرے بھین بھائی نیں جیہڑے مینوں ویڈیو چ دیکھدے نیں، میرا ولاگ دیکھدے نیں، سپورٹ کردے نیں اور بھین بھائی نے سپورٹ کیتی اے تے میں فیر اس مکان چ آئی آں، تالے کھولے، اوہناں نوں بل دتا، اوہناں نوں کرایہ دتا اے۔ مہینہ ہو گیا جی، شکر اللہ دا، میں اپنے گھر اپنے بچے لے کے بیٹھی، کیونکہ میں کسے دے گھر بیٹھی سی۔ اوہ 4-5 دن میں اوہناں دے گھر رہی آں تے کسے دے گھر، بھاویں اوہ رشتے دار اے، اپنا بھین بھرا اے، چاہے اوہ بگانا اے، کسے دے گھر رہنا نا بہت مشکل اے۔ تے رہے آں جی، تے اللہ اوہناں دی زندگی کرے۔ جنے دن وی رہے آں، اوہ تنگ تے وچارے ہے، پر میں اپنا مکان بہت چھوٹا جنا سی، فیر وی اوہناں نے وی ساڈی بہت سپورٹ کیتی اے۔ اوہناں نے کہیا، رہو تسی جنے دن مرضی رہو، لیکن ایہہ کہ چلو میرے بھین بھرا میری سپورٹ کیتی، میں اپنے مکان چ آ کے بہہ گئی آں۔ تے ہن دیکھو، مہینہ ہو گیا گزرن لگے دا پتہ ای نہیں لگا، مہینہ گزر گیا۔ ہن فیر اگے کرائے نے، بل، ایہہ تے سسٹم ہن ظاہر اے چلدا ای رہندا اے جی۔ تے ایہہ دعا کردے کہ ایتکی ساڈا اللہ کرے بل کچھ گھٹ ای آوے۔ تے پچھلی واری تے اسی یقین کرو رل گئے آں۔ تے کی کردے، مالک مکان تے کہندے جی بھرو، اوہ منٹ نہیں کڈھدے اگلے، اوہ کہندے بھرو، تہاڈا بل اے جی، تے بھرنا پیندا اے۔ اللہ کرے ایتکی تھوڑا ای آوے بل، گیس وی لا لیا اے۔ باقی اللہ پاک خیر کرے جی، اللہ تعالیٰ سب واسطے آسانیاں کرے۔ اور دیکھدے جی چاولاں دا پانی پک گیا اے۔ پان لگی چاول، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو، چاولاں دا پانی ابائل ہو گیا اے، تھوڑا پانی نوں کڈھ لواں۔ بسم اللہ۔ اور تہانوں دسیا نا، میرے بھین بھراواں نے بہت اچھے نیں، میری ویڈیو دیکھدے نیں، اوہناں میری سپورٹ کیتی۔ اللہ پاک اوہناں دے رزق ہور برکت دیوے۔ یقین کرو، اوہناں واسطے تے دلوں دعا نکلدی اے، جیہڑا ساڈے مشکل ٹائم تے کم آندا اے بھین بھرا۔ تے فیر اینا مشکل ٹائم سی کہ میں بگانے گھر بیٹھی سی، نہ میں رو سکدی سی، نہ میں کسے نوں دس سکدی سی جو میرے حالات سی۔ بچے لے کے کسے دے گھر بہنا بڑی مشکل اے۔ تے اللہ پاک اوہ میرے بھین بھراواں دی لمبی زندگی کرے، تندرستی دیوے، اللہ رزق چ برکت دیوے۔ اوہناں میرا مشکل ٹائم کڈھیا اے جی۔ مما جی، چاول بن گئے۔ ہاں جی، میں کہیا ہن دم دیکھدے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، دم آ گیا چاولاں نوں۔ پانے آں جی پرات وچ۔ ماشاءاللہ جی، ہو گیا جی دوپہر دا ساڈا کھانا تیار۔ دیکھو، چاولاں نوں اینا ٹائم نہیں لگدا۔ آ جائیں، جس بھین بھائی نے کھانے آ جی آلو والا پلاؤ، پلاؤ ای کہندے آ نا اقرا؟ ہاں جی۔ آلو والے چاول، میں تے آلو والے چاول ای کہندی پنجابی۔ تے ایہناں نوں پتہ آلو والا پلاؤ کہندے آ یا چکن والا پلاؤ کہندے آ۔ پکا لئے ساڈے واسطے ایہہ وی جی گوشت والے چاول نیں۔ ساڈے واسطے آلو ہی گوشت آ۔ شکر اللہ پاک دا جی۔ اور برتن؟ ہاں جی، کھانا کھا لیا سی اور برتن میں کہیا دھو لئیے۔ تے موسم ہو گیا خراب، جھڑ جیہا ہو گیا اے۔ پہلاں تیز دھپ لگی سی، ہن دیکھو موسم خراب اے۔ تے برتن وغیرہ دھو لئیے۔ بارش دا پتہ کوئی نئیں کدوں آ جاوے۔ کیونکہ 4-5 دن ملتان چ وی بارش پینی اے۔ ہن میں کہیا ہن برتن لگا لواں اُپر سٹینڈ تے۔ تے فیر ایہہ ساڈی اج دی ویڈیو سی، انشاءاللہ فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئے تاں لائک کرو، شیئر کرو۔ جو جو وی بھین بھائی سانوں دیکھ رہے نیں پاکستان، انڈیا، بیرونِ ممالک توں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ جی۔ اور کوشش کراں گے کہ میری ویڈیو جلدی توں جلدی آیا کرے، کیونکہ بہت لیٹ ہو جاندی اے۔ اک وار ایہہ ہوندا کہ پیکج the مسئلہ وا، کسے ٹائم پیکج نئیں ہوندا، فیر میں دیکھدی ہوندی ہن ویڈیو کیویں اسیں اپلوڈ کریے۔ کوئی نئیں، باقی انشاءاللہ کوشش کراں گے جی۔ اللہ حافظ جی۔